بلبل نگینہ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب حفظہ اللہ تعالی دعا ہے اللہ پاک انہاں دی عمر چ علم چ برکت عطا فرمائے. آپ انشاءاللہ بلا تمہید حضرت مولانا محمد نواز چیمہ صاحب خطاب فرمائیں گے. الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفی. اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. لقد خلقنا الانسان فی احسن تقویم. یقیناً اسا انسانو ساریاں مخلوقاں تو سونی تقویم اندر پیدا کیتا. معزز سامعین حضرات، بھائی عمران صاحب، چوری اشرف صاحب ذرا اندر تشریف لے آؤ یار، اور میرے نام مہمان. اچھا ٹھیک. قرآن حکیم ایک آیت تسا حضرات دے سامنے خدا دا توفیق نال تلاوت کیتی ہے. اساں انسان نو ساریاں مخلوقاں تو سونی تقویم اندر پیدا فرمایا. تقویم کی ہے قوّما یقوّمو تقویماً. تقویم دا معنی ہے تعین. تقویم دا کی معنی ہے؟ آواز نہیں آئی؟ نہیں تہاڈی آواز نہیں آئی. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ ختم نبوت، زندہ خبر مسلک اہل حدیث مولانا محمد نواز چیمہ. نعرہ تکبیر. حضرات میں جڑا سوال کراں اللہ تانوں دعا جہاناں دیاں بھلائیاں نصیب فرمائے. میرے سوال دا جواب دیندے جایا جے. میں تھوڑے جے وقت اندر ایک تانوں بات سمجھانی ہے کیونکہ میں آزاد امیدوار ہوں. میں دے 17 چک بیان سی، پٹی صاحب فرمان لگے ساڑھے خطیب ذرا لیٹ نے تے تسی ذرا تشریف. میں کہا ویلکم جی، میں حاضر ہو جانا. دین ہی اللہ دا سنانا ہے نا، تو حاضر ہو گئی ہاں. ہن میں عرض کر لگا ساریاں مخلوقاں دا خالق اللہ. اللہ نے مخلوقاں دی تخلیق فرمائی. کسے دے کان اندر نے، کسے دے باہر، کسے دیاں اکھاں ایتھے، کسے دیاں ایتھے، کسے نو سنگ لائے، کسے نو دوم لائی. لیکن قربان جان انسان تیرے میرے تے تیرے رب دا کنا کرم ہویا. فرمایا جدو انسان دی تخلیق دی واری آئی اساں پہلے تعین فرمایا. تقویم تعین کی ہے؟ تسی مکان بنا دے ہو نا، پہلے نقشہ نویس تو نقشہ بنوان دے ہو، پھر نقشہ چیک کر دے ہو. ایتھے نقشہ نویس نے ونڈو لائی ہے، نہیں ایتھے ونڈو پھبی نہیں، انہوں ادھر لا. ادھر ڈور نہیں پھبی، ادھر لا، یعنی ادھر فلاں چیز یعنی جتھے کوئی چیز سجدی ہوئے اتھے او دا تعین کرنا. لے ہن نقشہ فائنل کر، ہن ادھے مطابق مکان بنا، سونا بنے گا. فرمایا انسان تیرا سا پہلو نقشہ بنایا، کیڑی چیز کتھے پھب دی ہے.
دیکھ لے ذرا ساریاں مخلوقاں رب العالمین نے بنائیاں نے، لیکن ساریاں مخلوقاں دے نال اے معاملہ نہیں جیڑا اللہ نے تیرے تے کرم فرمایا ہے۔ پہلے تیرا اللہ نے نقشہ بنایا، جتھے سر پھبدا سی سر لایا، جتھے پیشانی سجدی سی پیشانی سجائی، جتھے اکھاں سجدیاں سن اکھاں سجائیاں، جتھے نک سجدہ سی نک لایا، جتھے رخسار سجدے سن اوتھے رخسار لائے، جتھے داڑھی سجدی سی اوتھے ماشاءاللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ لوی گل بن گئی، لو ہنے جلسہ کامیاب ہو گیا جی ساڈا انشاءاللہ۔ یہ دا مطلب ہے تانوں ساریاں میرے بھراواں نوں سمجھ آ گئی ہے، بزرگاں نوں بھی جواناں نوں بھی، کہ جتھے داڑھی سجدی سی اللہ نے داڑھی لائی۔ یہ دا مطلب ہے داڑھی سجی سی تے اللہ نے لائی، کیونکہ اللہ نے 4 قسماں پنجویں پھر فرمایا والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم۔ رب العالمین نے 5 قسماں اٹھائیاں نے، 4 قسماں پہلے نے تے لقد بھی قسم دے مانے دیندہ ہے۔ فرمایا میں تیرا رب قسمہ اٹھا کے کہنا، تیرا میں پہلے تعین فرمایا مٹی دا ٹانچہ بنایا، ویکھاں کیڑی چیز کتھے پھب دیئے، جدوں ساریاں چیزاں اپنے اپنے مقام تے پھبیاں، پھر اللہ نے تیرے اندر روح پھوکی ہے۔ ان پتہ چلیا کہ اللہ نے داڑھی اگائی ہے، جتھے سجدی سی اوتھے اگائی ہے۔ اگر داڑھی نہ سجدی ہوندی تے اللہ کدی بھی تیرے میرے تے چہرے تے نہ اگاندا، تے جیڑی اللہ نے چیز سجائی ہے تو کیوں بنائی ہے؟ پیارے ہو، نبی علیہ السلام تشریف فرما، 2 سفیر آئے فارس چوں، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماندے نے تساں داڑیاں کیوں بنائیاں نے؟ آقا نے نفرت کر کے اپنا چہرہ پھیر لے آئے تے میرے پیغمبر فرماندے نے کیوں داڑیاں بڑھائیاں جے؟ حضرت جی سانو ساڈے رب نے آرڈر دیتا ہے داڑیاں بناؤ، یعنی وہ اپنے بادشاہ نو رب کہندے نے۔ فرمایا میرے رب نے مینوں حکم دیتا داڑھی وداؤ۔ ہن دسو ہو جائے مجوسی بادشاہ دا آنکھاں کیڑا مند ہے تے سچے رحمان دا کیڑا آنکھاں مند ہے؟ نبی پاک نے کہا کہ میرا رب کہندا داڑیاں وداؤ، جنہ ودائیاں نے او ہاتھ کھڑے نہ کرن، جڑے منڈاندے نے او ہاتھ کھڑے کر کے دسو اج تو بعد مجوسی دی گل مننی جے یا سچے رحمان دی مننی جے؟ تے جڑا سچے رحمان دی ماندا اج کھڑا کر کے کہے اج تو بعد میں داڑھی نہیں مڑاواں گا، ذرا کر دیو او کر لو دلیری یار۔ جڑے کٹاندے نے یا مناندے نے او عبدالمجید صاحب ذرا کیمرہ کرے اج جے اللہ تو برکت دے پتر اٹھ جا، میں تیری وجہ تو کئیاں اٹھ رہے، اٹھو شیرا تیری ویڈیو بنے، اٹھ ایک ادھر اٹھ کے پتر اٹھ کے ادھر، ماشاءاللہ او زندہ رہا بچیا، اٹھ کے یار اٹھ، اٹھا دیو انہوں اٹھا دیو ماشاء او شرمندہ ہوندہ جی پیا۔ لو 2 ایک ادھر او میرے بھائی ادھر ہاتھ کھڑا کریا جے ہاتھ کھڑا ٹوپی والے بھائی کھڑیا جے، تو ہاں کہنا میں کٹانا کو نہیں کٹانی ماشاءاللہ۔ لو ایڈا وڈا مجمع دے ووٹ 3، مہینہ بھی ربیع الاول دا تے ووٹ 3، نمازاں کنیاں نے دیر رات دیاں ماشاء ادھر کریا جی، واہ جی واہ واہ جی واہ، نمازاں 5 تے ووٹ 4، گل بڑی نہیں۔ اچھا ماشاءاللہ ادھر منہ کرے آجے چیرہ ادھر کرے ابے کھڑے رہا ماشاءاللہ، اللہ برکت دے۔ لو میں اپنے بھائی طارق صاحب نے مبارک بات دینا، اللہ نے جلسہ کامیاب ایہی تے گل ہوندی ہے نا بھائی، جے سنو تے عمل بھی کرو، اللہ توفیق عطا فرمائے۔ رب العالمین فرماندے نے لقد فرمایا لقد خلقنا الانسان فی احسن تقویم،
ساریاں مخلوقاں دے وچوں اللہ نے سب تو سونا انسان بنایا، ساریاں انساناں دے وچوں سب تو سونے انبیاء بنائے، انبیاء چوں سب تو سونا اللہ نے آمنہ دا لال بنایا۔ ربیع الاول دا مہینہ جو مسلمانہ معروف ہے نبی علیہ السلام دی ولادت دا مہینہ۔ آئیے ذرا میں چونکہ میں نے بارڈر ہی بار بارے ہویا ہے اس حوالے نہ چند گزارشات کراں، سماعت فرمانا۔ اللہ پاک نے سونے پیغمبر صلی اللہ علیہ وسلم نے اپنا تعارف آپ کرا دیا، فرمایا صحیح مسلم دے اندر حضرت فرما دے نے کہ اللہ نے بنو اسماعیل دے وچوں کے نانا نو چنیا ہے۔ ان اللہ عز و جل استفا کنانتا من ولد اسماعیل، اللہ نے اسماعیل دی اولاد چو بنو کے نانا نو چنیا ہے، اور بنو کے نانا دے وچوں قریش نو چنیا، قریش دے وچوں بنو ہاشم نو چنیا، اور بنو ہاشم دے وچوں اللہ نے میں محمد نو چن لیا صلی اللہ علیہ وسلم۔ میرے پیغمبر نے اپنے خاندان دا تعارف کرایا، میں 3 باب بیان کرنے نے۔ آپ دا خاندان کیڑا ہے، آپ کیڑی جنس چوں آئے، حضرت علیہ السلام دی ولادت دا مہینہ تے تاریخ، بس یہ 3 چیزاں بیان کر کے گل مکا دیاں گا، تسی ذرا میرے وال دھیان رکھنا ہے۔ پہلا باب، میرے پیغمبر صلی اللہ علیہ وسلم کیڑے خاندان چوں آئے نے؟ حضرت ابراہیم دے 2 بیٹے نے، بڑا بیٹا اسماعیل تے چھوٹا بیٹا اسحاق۔ حضرت اسحاق دی لڑی چوں سارے نبی آئے، سارے بعد والے سارے نبی، لیکن حضرت اسماعیل دی لڑی چوں ایک کوئی موتی آیا جڑا ساریاں تو آلہ۔ حضرت اسماعیل دی لڑی دے وچوں اینا دی اولاد دے وچوں چل دیا ایک بندہ پیدا ہویا جدا نام ہے کلاب۔ کلاب دی شادی ہوئی ہے فاطمہ بنت سعد دے نال۔ فاطمہ بنت سعد دے وچوں 2 بیٹے پیدا ہوئے، بڑے بیٹے دا نام ہے زہرا، چھوٹے دا نام ہے زید۔ اجے زید اپنی امی دی گود دے اندر تے کلاب فوت ہو گیا۔ پھر جس ویلے اے دی عدت پوری ہوندی ہے، انہیں ربیہ نال نکاح کیتا۔ ربیہ بنو قزادہ فرد شام وچ رہندا ہے، حج دے موقع تے آیا تے ادنا نکاح ہویا۔ ربیہ اپنی بیوی نو تے اپنے سوتیلے بیٹے نو لے کے شام میں چلا گیا، ادا اوتھے جا کے نام رکھ دیتا قصی۔ زید دا نام کی رکھیا؟ قصی، قاف صاد یا۔ اے میرے نبی دا خاندان آپ صلی اللہ علیہ وسلم نا نسب دے بارے بڑی تاکید فرمایا کردے سن، اپنے نسب یاد رکھو۔ نبی پاک اپنا نسب بیان کریا کردے سن، نسب ذرا اپنے نبی دا یاد کر لو، سن لو۔ ایدہ نام انہاں رکھ دیتا قصی بن کلاب۔ قصی جس ویلے جوان ہویا تے بنو قزادہ لڑکے نہ لڑ پہ آئے، انہیں اگو تانا دیتا جا پتہ نہیں کتھوں آیا، تیری ماں تینوں کتھوں لے کے آ گئی ہے۔ اپنی امی دے کل آندہ ہے، امی جان میں کہونا کتھوں آیا ہے، بیٹا کی معاملہ ہے، اس طرح میں فلانے منڈے نے تانا دیتا، لڑکے نے تانا دیتا ہے۔ ماں کہہ دیئے بیٹا تو کسے چھوٹے خاندان دا نہیں، تو بنو اسماعیل دی لڑی چوکے نانا دے وچوں ہے، اور تواڈا خاندان پورے عرب تو ممتاز خاندان ہے۔ اچھا ماں اجازت دے دیو، میں اپنے وطن جانا چاہنا، مکہ مکرمہ واپس آ گیا۔ مکہ مکرمہ جدو آباد ہویا ہے نا، پہلا سرداری سی بنو اسماعیل دی۔ بنو اسماعیل تو سرداری چھین لئی بنو جرم نے، کیونکہ بنو جرم اسماعیل دی اولاد دے نانکے سن، مامے سن۔ مامے اپنے میں تو سرداری چھین لئی، پڑے میں احترامن چپ رہے۔
بنو جرم کو 500 سال سرداری رہی، انہاں تو کو چھین لی بنو خزا نے۔ جدو بنو خزا نے بڑی لمبی سرداری کی تھی، ایدہ آخری سردار جیڑا بنو خزا قبیلے دا، او دی اکو بیٹی ہے حربی، اکو بیٹی حربی۔ اور اے زید جدا نام زید، اے دا نام مشہور ہو گیا قصی مکہ مکرمہ دے اندر آندہ ہے۔ اللہ نے قد کانٹ بڑا دیتا ہے، خوبصورتی بڑی ہے، انہیں آکے مکہ مکرمہ دے حالات دیکھے نے، ایتھوں دے آکے بادشاہ سردار نو ملتا ہے، آخر کر گلہ باتاں دی اندر قائل کر کے دی بیٹی نہ نکاح کر لیا۔ جدو نکاح ہویا، سورے نے کیا پتر تیاں دے کے پتر بنائی دینے، آ سرداری دی پاگ تیرے سر دے، مکہ مکرمہ دا سردار تو ہن سرداری پھر اپنی اصل جگہ تے آ گئی۔ بھائی گل دی سمجھ آ رہی ہے؟ جڑی سرداری سے نا بنو اسماعیل دی، او پھر بنو اسماعیل کو لا گئی، رستے اندر کئیاں نے چھین لئی، ہن اصل جگہ تے آ گئی۔ بندہ بڑا کمال دا دنا آدمی سی۔ اللہ نے دے چو اینو 4 بیٹے عطا فرمائے نے، عبد الدار، عبد مناف، عبد العزا، عبد شمس، 4 پتر اللہ نے دیتے قصی بن کلاب نو۔ قصی بن کلاب اور زہرہ جڑا نا وڈا پائی وہ نبینہ ہو گیا سی۔ ہون اے 2 پائی، ہاں بھائی توجہ میرے والا ویکھنو نا بزرگاں کنی دھیان توجہ نہ گل سن رہے ہیں، تسی بھی ذرا دھیان نہ سنیا جے۔ اب تھوڑی جی تاریخ پھر اگے چل کے گل آسان ہو جائے گی۔ ہون ذرا توجہ فرماندے نایا جے، عبد مناف نو اللہ پاک نے 4 بیٹے عطا فرمائے نے، انہاں چو بڑے بیٹے دا نام ہے عمر۔ ہن حضرات ذرا توجہ فرماندے نایا جے، اے بڑے بیٹے دا نام ہے عمر، اے مکہ مکرمہ دا سردار بن گیا ہے۔ مکہ مکرمہ دی اندر قحط پہ گیا، قحط دے دناں عمر بن عبد مناف اے گیا شام گندم لے کے آیا، آٹا بنایا، روٹیاں پکوائیاں، او دے کیتے چھوٹے چھوٹے ٹکڑے، اون ذبح کیتے، شوربہ بنایا، شوربے چے ٹکڑے پیونتے، بن گیا سرید، عرب دا پسندیدہ کھانا۔ ہن ٹائم ہی ہوئے قحط دا، بھوک دا، تے او دے وچ رج کے ملے کھانا تے ملے بھی آلہ۔ مکے والیاں نے ایدہ نام رکھ دیتا ہاشم۔ ہاشم دا مانے ٹکڑے کرنے والا، چونکہ سردار عمر نے لوکانو روٹی دے ٹکڑے کر کر کے پے کے کھلائے نے، انہوں نے ایدہ نام رکھ دیتا ہے ہاشم۔ ہن جیڑا اصل نام سی لوکانو بھول گیا تے نام مشہور ہو گیا ہاشم، سردار ہاشم۔ تجارت دی غرض تے گئے شام، رستے وچ آندا سی مدینہ جدا پہلا نام ہے یثرب۔ یثرب دے اندر پہنچے نے تے بنو نجار قبیلے دا بادشاہ سردار، او دا نام بھی عمر ہے، او دے مہمان بن جاندے نے۔ آخر گلاں باتاں ہویاں تعارف ہوندے نے، بڑا متاثر ہویا ہے۔ سردار عمر نے اپنی بیٹی سلمہ دا نکاح ہاشم نال کر دیتا۔ سردار ہاشم چند دن اتھے رہے، پھر شام چلے گئے، اتھوں میں مال خرید کے واپس آواں گا، اپنی بیوی نو واپس مکے لے جاؤں گا۔ اللہ دا کرنا شام دے شہر غزہ وچ پہنچے، فوت ہو گئے۔ سلمہ نو اللہ نے ہرسلات دی، وقت معین تے اللہ نے بیٹا عطا فرمایا ہے۔ جس ویلے بچہ پیدا ہویا تے بچے دے وال قدرتی طور تے سفید، اماں نے نام رکھ دیتا شیبہ۔ جڑا بچہ پیدا ہویا نا او دا نام کی رکھیا اماں نے؟ شیبہ۔ شیبہ دا معنی سفید والا والا، سفید والا والا۔
अम्मा ने नाम रख दिता है शैबा। हुण शैबा जिस वेले चलन फिरन लग पिया, दौड़न भजन लग पिया, ते एदा जिहड़ा सब तो छोटा चाचा है यानी सरदार हाशिम दा सब तो छोटा भाई, ओदा नाम है मुत्तलिब। ओनू किसे ने दसिया कि तुहानू को खबर भी है कादी तुहाडे भाई हाशिम ने यसरफ शादी की है, ओदा बेटा है। उन्हें कहा हाँ, केड़ा खानदान? उन्हें पूरी गल दसी। सरदार मुतलब ने सवारी लई सीधे यसरफ, बेवा भरजाई नूं मिले, गलबात की तय करके अपने भतीजे नूं बिठाया मगर ते मक्के ले आए। हुण अदे गल नूं जरा ना राज विच रखना सी। किसी ने पूछा सरदार जी ये कौन जे? सरदार साहब कहते ने हाजा अबदी, इते मेरा गुलाम है। हुण केड़ा बच्चा नाम याद रहेगा? केड़ा? शैबा। केड़े बच्चे नूं लैके आए? शैबा नूं। जदों उन्हां ने कह दिता मेरा गुलाम है, लोकां ने बच्चे दा नाम रख दिता अब्दुल मुत्तलिब, मुत्तलिब दा गुलाम। हुण नाम की सी? शैबा। हुण मक्के विच की मशहूर होया? अब्दुल। मेरे ख्याल हुण पहचान गए होवोगे केड़ी शख्सियत ने? नबी पाक दे दादा जान। मैं जरा शाट नीचे आ रहा। जिस वेले ए सरदार अब्दुल मुतलब जवान हुए ने, मुतद्दर इन्हां ने शादियां कीतियां ने, इन्हां दे विचों अल्लाह पाक ने इन्हां नूं औलाद दिती है, 10 बेटे अता फरमाए ने। हुण एक इन्हां दा बेटा सरदार अब्दुल्ला जदों जवान होया ते अपने बेटे अब्दुल्ला नूं लैके ते बैतुल्ला दी दूसरी तरफ, चूंकि पहाड़ी इलाका है ना, जिहड़ा सी ना उलिया यानी उच्चा बैतुल्ला दी सैड ते उच्चा इलाका, उत्थे रहिंदा सी बनु हाशिम। जिहड़ा सी ना सुफला नीवा पासा बैतुल्ला दी दूजी सैड ते, उत्थे रहिंदा सी बनु जोरा। भला केड़ा जोरा? ओ जिहड़ा शुरू में फिर वापस आओ, कुसई बिन किलाब ते जोरा दो भरा। कुसई बिन किलाब, कुसई दे खानदान चों आ गया बनु हाशिम, ते जोरा दा खानदान बनु जोरा। बनु जोरा खानदान दा सरदार वहब, वहब दी बेटी है आमिना, और वो वहब दा छोटा भाई है वो है ओदी बेटी है हाला। सरदार अब्दुल मुतलब अपने बेटे अब्दुल्ला नूं लैके पहुंचे ने। इन्हां तो दूआं लड़कियां दा रिश्ता ले लिया। आमिना नाल अपने बेटे अब्दुल्ला दा निकाह कर दिता, हाला नाल आप निकाह कर लिया सरदार साहब ने। हुण आमिना दे बतन चो पैदा हुए मेरे मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, और हाला दे बतन चो पैदा हुए जनाबे अमीर हमजा रजी अल्लाह। अमीर हमजा ना नबी पाक दे दोरे तेरे रिश्ते सन, सक्का चचा भी है, खाला दा पुत्र भी है, रजाई भरा भी है। अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु। ऐते मैं सोने पैगंबर दे खानदान दा तारफ कराया है। हुण मैं तुहानू की दसिया, नबी पाक दे दादके भी मक्के ने ते नानके भी। भलेखा तो नहीं लग गया? दादके भी मक्के ते नानके भी। ਵੇਖ ਲਓ ਤੁਸੀਂ ਫਿਰ ਕਹਿਣ ਦੇ ਹੋ ਨਾਨਕੇ ਮੱਕੇ। ਤਾਂ ਹੀ ਤੇ ਮੈਂ ਤੁਹਾਨੂੰ ਪੱਕਿਆ ਕਰਨਾ ਚਾਹਨਾ, नबी पाक दे दादके भी मक्के नानके भी मक्के। एक रवायत तो भुलेखा पैंदा, अदर तवज्जो है सारिਆਂ ਦੀ। एक रवायत तो भुलेखा पैंदा, ਉਹ ਕੀ, नबी पाक दी उम्र सी 5 साल। अम्मा आमना ने अपने मासूम बेटे दी उंगल फड़ी, चल पुत्र तेनू तेरे मामिਆਂ ਨੂੰ मिला लियावां, नानकिਆਂ ਨੂੰ मिला लियावां। पैदल सफ़र किया तवील मक्के तो मदीने दा, ते फिर वापस आईयां। अबवा मुकाम ते फौत हो गई। नानके ते नबी पाक दे मक्के ने, मामे नाने रहिंदे ने मक्के। अम्मा आमिना अपने एडे मासूम बच्चे नूं लैके एडा लंबा सफ़र कादे वास्ते कीता? भाईओ ये रवायत ही सही नहीं। इत्थे
سمجھن بھی ضعیف ہے، مانن بھی ضعیف ہے۔ نبی پاک دے نانکے دے مدینے ہے ہی نہیں، وہ تو مکے نے، بنو زہرہ قبیلہ۔ کراں کی جدو یہو جیاں گلاں کرنا پھر اپنے غصے ہو جاندے نے، تو یہ گل کھیڑا کیوں کیتا ہے؟ اور بھائی یہ غصے دیاں گلاں نہیں، اہل حدیث مقلد نہیں، اہل حدیث اہل تحقیق ہوندا ہے۔ واپسی آندے ہیں ابوا مقام تے اماں آمنہ دی فوتگی ہوگی، قبر اتھے بنی نہیں۔ پڑھو مصنف عبدالرزاق، پڑھو معجم البلدان، اماں آمنہ دی قبر کتھے وے؟ شیب ابی دب، مکہ مکرمہ دے وچ۔ دو حوالے دیتے نے، پڑھ کے دیکھ لو۔ اماں آمنہ دی قبر مشہور ہے یہ ابوا، لیکن میں دو حوالے دیتے، پڑھ دو۔ حضرات ان بات عرض کر رہے ہیں، میرے پیغمبر دے داد کے بھی مکے تے نان کے بھی۔ ربانی صاحب بیان کرن دے سن بیت اللہ دی تعمیر دی گل کہ بیت اللہ پرانے بیت اللہ دی عمارت اکھاڑی گئی۔ سب تو پہلا پتھر پلا کنے پٹیا سی؟ نبی پاک دے سکے مامے نے، انہاں آغاز کیتا سی، مامو سناب دیو۔ تو خیر عرض کرن لگا، اللہ پاک نے سونے پیغمبر دے خاندان دا تھوڑا جا میں تعارف کر آیا ہے۔ ہن میں دساں کہ میرے پیغمبر کیڑی جنس دے وچوں آئے نے۔ اللہ پاک فرما دے نے، لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ۔ فرمایا اللہ فرمایا تواڈے والا یا تواڈیاں جاناں دے وچوں ایک رسول، تواڈیاں جاناں چوں، تواڈی جنس چوں، تواڈی جنس چوں، مکے والیاں دی جنس جے تے وے نوری تے پھر میرا نبی ہے نوری۔ جے مکے والے نے ناری تے پھر کہو، تے جے مکے والے نے خاکی بشر تے پھر میرے نبی اسے جنس جو آئے جڑی جنس دے لوگ مکے رہندے سن۔ حضرات جھگڑا نہ پایا کرو، اللہ پاک ارشاد فرما دینے، قُلْ إِنَّمَا أَنَا بَشَرٌ مِثْلُكُمْ يُوحَىٰ إِلَيَّ۔ فرمایا میرے پیغمبر تسی اپنا تعارف آپ کرا دیو کہ لوگوں میں بھی بشر جنس دے اعتبار نہ تواڈے جیسا بشراں، لیکن میرا مقام ہے، میں اللہ دا رسول ہاں، میرے ول وحی کیتی جاندی ہے۔ یعنی رب العالمین نے تعارف کرا دیتا ہے، سونیا تسی کہہ دیو میں بھی جنس دی اندر تواڈے جیسا بشراں، انسان ہاں۔ آئیے ذرا عرض کراں کہ میرے پیغمبر نے ایک مقام تے فرمایا سی، الا ایھا الناس انما انا بشر، لوگو خبردار خبردار سن لو، میں بھی ایک بشر ہاں، جی میں بشراں تے موت دا ٹائم آندا ہے، میرے کول بھی اللہ دا فرشتہ آئے گا تے میں بھی موت دا پیغام قبول کر لواں گا۔ میرے پیغمبر نے اپنا تعارف کرا دیا کیا، میں اللہ دا رسول ہاں، میں بشر ہاں۔ ہن آئیے ذرا حضرت عباس تو پوچھئے، سنن دارمی دا پہلا باب ہے، روایت دا نمبر 80 تے 83 ہے۔ حضرت عباس کہندے نے کہ میرے پیغمبر انساناں چوں انسان نے، بشراں چوں بشر نے، کہ کان من البشر۔ فرماندے نے میرے پتیجے بھی بشر نے، جی میں بشراں تے موت دا ٹائم آیا میرے پتیجے تے بھی آ گیا۔ حضرت اماں عائشہ صدیقہ دا بیان مسند احمد دی 6ویں جلد ہے۔ اماں جی فرماندیاں نے جدو اماں جی دے کولوں کسے پوچھیا کہ دسو نبی پاک اپنے گھر دے بھی کام کردے سن کے نہیں؟ فرماندیاں نے کانا من البشر، میرے پیغمبر بشراں دے وچوں بشر سن، جی میں بشر لوکی اپنی جُتیاں گڑ لیندے، میرے پیغمبر کئی مرتبہ اپنی جُتی بھی آپ گڑ لیندے سن۔
بکری دے دودھ بھی آپ چو لیندے سن کیونکہ میرے پیغمبر بشر سن اما جی نے یعنی نبی پاک دی بیوی نے کہہ دیتا نبی بشر نے نبی دے چچا نے کہہ دیتا نبی بشر نے اللہ نے کہہ دیتا نبی بشر نے میرے پیغمبر نے آپ فرما دیتا میں بشر ہاں ہن مولانا عبدالرضا صاحب دی گواہی سنیا جے فتاوی افریقہ صفحہ نمبر 99 میں مولانا عبدالرضا صاحب نے ایک حدیث مسند فردوس دی نقل کیتی ہے فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا جیڑا بچہ بھی پیدا ہوندا ہے او دی ناف دے اندر اس مٹی دا تھوڑا جا حصہ لا دیتا جاندا ہے جڑی مٹی جو پیدا ہویا ہے فرمایا انا و ابو بکر و عمر خلقنا من تربت واحدہ وفیہا نطفن میں ابو بکر تے عمر اکو مٹی جو پیدا ہوئے تے اکو ویچی دفن ہوا گے جڑا مٹی جو پیدا ہوئے نوری نہیں مسلم صحیح مسلم پڑھو اگ جلائی اگ دے شولے چ اللہ نے پیدا کیتا جنات نو اور اگ دے اتے جڑا ہوندا ہے نا ہلکی جی پیلے کلر دی لائٹ لو او دے چوں پیدا کیتا اللہ نے فرشتیاں نو لیکن انساناں نو اللہ نے پیدا کیتا مٹی چوں جڑا مٹی چوں پیدا ہوئے نوری نہیں 5 حوالے 6 حوالے ہو گئے ہن ذرا اور بھی حوالہ میں پیش کرنا پہلا میں 2-3 اعتراضاں دے جواب دے لواں ایتھے کئی میرے پرا اعتراض کر دیندے نے کہندے نے ویکھو جی نبی پاک علیہ السلام بشر نہیں اگر بشر ہوندے تے بشراں دا سایہ ہوندا ہے میرے پیغمبر دا تے سایہ ہی نہیں اے میرے پراواں نو غلطی لگی ہے مسند احمد دی پہلی جلد صفحہ 131 تے صفحہ 337 بھئی حوالہ یاد رہے گا پہلی جلد دی 2 جگہ تے حدیث حضرت زینب رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے میرے پیغمبر میرے نہ کسی وجہ تو ناراض ہو گئے تے نبی پاک علیہ السلام 2.5-3 مہینے میرے کر تشریف نہیں لے آئے میں مایوس ہو جانیا آپ فرما دیا نے ایک دن میں پروگرام بنایا میں اپنا سامان لے کے میں کے چلی جانیا میں اپنے کمرے میں بیٹھیاں میں بیڑے میں چاتی ماری ایک سایہ ٹردہ آ رہا ہے میں اگے ہو کے کیا کہ میرے پیغمبر تشریف لے آ رہے نے جڑا اماں دی گواہی نہ مننے اور پایا لوگ تینوں حلالی نہیں کہندے اماں دی گواہی ہوتے تے ابا بننا ہے اماں ہی دسیا ہے نا پیا تیرا ہوندا ہے اماں نے گواہی دے دیتی ہے میں سونے پیغمبر دا پرچھاواں ویکھیا ہے سایہ ویکھیا ہے آئیے ایک اور حدیث پیش کر دے ماں مستدرک آقا میں جلد نمبر 4 صفحہ 456 ہے نبی پاک علیہ السلام حضرت ابو ہریرہ راوی نے کہ میرے پیغمبر نماز پہ پڑھاندے نے نماز پڑھاندیاں میرے پیغمبر نے ہاتھ اس طرح اگے کیتا تھوڑی دیر لگی اچانک پیچھے کھینچ رہا صحابہ اکرام نے پوچھا اللہ دے رسول اے کی معاملہ ہے اللہ دے رسول جی اے اج معاملہ نواں ویکھیا ہے یار میرے نبی تو وڈی ذات دنیا تے کو آئی ہے تے صحابہ نے نواں کم ویکھیا نبی نو پوچھ لیا تے جے اج کوئی عالم نو پوچھ لوے تو کھڑی کوہاڑی انگر اگوں پے جے اہل حدیثو تانوں مبارک ہووے تواڈے علماء تانوں آپ کہندے نے او ساڈے تو مسئلے پوچھو دوسرے کئی مسالک دے علماء گل پہ جاندے نے کوئی مسئلہ پوچھ لے دوجی بار تے تواڈی مہربانی تسی بھی پوچھن دی حد تک ریا کرو گل نہ پہ لیا کرو ہاں میں ویکھے نے بڑے بڑے جذباتی ادب اپنی جگہ سوال اپنی جگہ سوال وچ ادب نہیں چھوڑنا
حضرات صحابہ نے پوچھا سونے پیغمبر جی آ کی معاملہ ہے؟ میرے پیغمبر فرماندے نے میں نے نماز پہ پڑھنا سانتے کشوی حالت پہ چلا نے جنت میرے سامنے کر دیتی ہے، میں ویکھیا کہ جنتی درختاں دیاں ٹہنیاں پھلاں دے نال چکیاں نے، پھل میرے سامنے آئے نے، میں ہاتھ اگے کیتا پھل توڑا، اتوں آواز آ جاندی ہے آخر یادہ کا ہاتھ نو پیچھے کر لو اجے ٹائم نہیں آیا، میں ہاتھ پیچھے کر لگا، اچانک جنت غائب ہو گئی تے جہنم میرے سامنے آ گئی، میں ہاتھ پیچھے کر لیا۔ فرمایا جدو میں ویکھیا جہنم میرے سامنے آئی، جہنم دی اگ بر رہی ہے، او دی روشنی وچ رأیت ذلی و ذلکم، او دی روشنی اندر میں اپنا بھی پرچھاواں تے سایہ ویکھ لیا تے تہاڈا بھی ویکھ لیا۔ ہن دسو سایہ ہے کہ نہیں نبی پاک دا؟ بولو سایہ ہے کہ نہیں؟ اور میں کہنا نور دا بھی سایہ ہوندا ہے، اللہ نور ہے نا، اللہ تو وڈا نور ہے ہی کوئی نہیں، اللہ نور ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کل قیامت دے دن جدوں کوئی سایہ نہیں ہوئے گا اس ویلے اللہ دا سایہ ہوئے گا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، مصطفیٰ زندہ باد۔ حضرت مولانا نواز احمد چیمہ صاحب اتھے آکے پھر کئی لوگی گپاں مار دینے، کئی لوگی کہندے نے جی اللہ نے نبی دا سایہ اس واسطے بنایا، سایہ زمین تے پوے گا لوکاں دے اتے پیران کے بے ادبی ہوئے گی، انہاں کملیاں نو پتہ نہیں سایہ پیر تھلے آندا ہی نہیں۔ کیوں بھئی تجربہ کدی کیتا جے؟ آہو روشنی ہے نا، ایتھے ایک بندہ آ سایہ ہے، یہ دے اتے پیر رکھو سایہ اتے آ جانا تھلے نہیں جانا۔ حضرات ہو جیاں گپاں نہ مارو۔ ہن دوسرا اعتراض کیتا جاندا ہے جے نبی پاک نور نہیں تے پھر حضرت عثمان نو ذوالنورین کیوں کیا جاندا ہے؟ کیونکہ حضرت عثمان دے کر نبی پاک دیاں دو بیٹیاں نے، اے بیٹیاں نور نے، اسے واسطے عثمان نو کیا جاندا ہے ذوالنورین، دو نوراں والا، یعنی دو بیویاں نے میرے پیغمبر دیاں بیٹیاں۔ حضرت عثمان نو ذوالنورین دا لقب جیڑا ہے نہ قرآن چو ثابت ہے، نہ حدیث چو ثابت ہے، نہ صحابہ تو ثابت ہے، ایتے بعد والیاں لوکاں نے لقب بنایا تے جڑا بعد وچ ہوئے دلیل نہیں، یہ دلیل ہی نہیں۔ کیونکہ کئی کہندے نا جے نبی دیاں تیاں نور نے تو پھر نبی نور نہیں۔ اور پائیے دلیل تے تاں بناؤ جے ذوالنورین قرآن دی چو ثابت ہوئے تے۔ اعتراضات دے جواب میں عرض کر دیتے، ہن ایک اور اعتراض آیا۔ لو جی اللہ پاک نے قرآن دے اندر کہہ دیتا قَدْ جَاءَكُم مِّنَ اللَّهِ نُورٌ وَكِتَابٌ مُبِينٌ، یقیناً آیا تمہارے پاس ایک نور اور ایک کتاب۔ اے ہن ایت آ گئی، اللہ ماشاءاللہ ماشاءاللہ۔ ایتھے آ کے پہلا میرا شکریہ ادا کرو نا، باقی گلاں مڑ ساریاں بعد۔ جلسہ سارا اڑ جانا سی میں نہ آندا۔ نعرہ تکبیر، یاسین بلو صاحب آگے آباد ہو لیے تیزے کر لیں گے۔ اچھا نعرہ تکبیر، تاجدار ختم نبوت، مقرر سحر البیان مفسر قرآن مولانا محمد نواز چیمہ صاحب، نعرہ تکبیر، علماء اہل حدیث۔ حضرات توجہ فرما دینا آجے توجہ، ہون میرے تو اکتے نہیں گئے، نہیں ماشاءاللہ ویہ لے آجے، نہیں لگو میں نو پتا کنو کھٹے پئے ہوندے نال کیلے آجن نا، تیان کیلے آلی ہو جاندہ ہے۔ ماشاءاللہ ماشاءاللہ۔ حضرات بس میں انشاءاللہ فجر تو پہلے چھڑ دینا، بے فکر ہو جاؤ۔
حضرات توجہ فرما دے نا جے عرض کر دیتا ہے نا اللہ پاک فرما دے نے قد جاءکم من اللہ نور و کتاب مبین تواڈے کول ایک نور آیا اللہ دی طرفوں تے کتاب آئی ہے ایتھے آ کے کئی کہہ دیندے نے ویکھو جی کتاب تو مراد تے ہویا قرآن تے نور تو مراد نبی پاک لہذا نبی پاک بشر نی نور نے آئیے ذرا سے ایت دے لفظاں تے غور کریے پہلو آیا قد جاءکم قد جاءکم کسی عالم نو پوچھ جا کیڑا سیگا واحد مذکر غیب فرمایا تحقیق اللہ کی طرف سے آیا ایک کیا آیا ایک آیا کی آیا نور اگے آ گیا واؤ تو پہ گیا کئیاں نو پلیکھا انہاں کیا ہر جگہ تے مانا واؤ دا اور کرانگے ایک نور آیا ایک کتاب آئی جے دو آئیاں تے پیچھے سیگا واحد دا کیوں آیا جے گلاں دو نے سیگا واحد کیوں تسنیہ آوے پچھلا سیگا دسن دے ہے کہ دو نہیں ایک آیا ایک اور رہا مسئلہ واؤ دا مانا ہر جگہ تے اور نہیں ہوندا عربی زبان بڑی فصیح بلیغ زبان ایک لفظ تے حرف دے کئی مانے آج وٹ بڑا لگا ہے وٹے وٹ جائیں میں تے بڑے وٹ چڑے نے تیرے میں وٹ لانا تیرے ٹھڈ میں جڑے وٹ پھرن دے نے نا آ کپڑے نو وٹ چاڑ ہن لفظ تے ایکو ہی ہے تے مانے کئی بن گئے لفظ تے وٹ پنجابی عربی اپنا انگلش دا وٹ نہیں پنجابی دا وٹ اور لفظ تا ایکو میں بولے وٹ لے کر مانے سے آنکھوں سے باق نل کئی بن گئے نے پتہ چلیا سے آنکھوں سے باق نل مانا بدل دا جاندہ ہے مانا بدل دا جاندہ ہے اور اتھے سے آنکھوں سے باق دردے نے واؤ دا مانا اور نہیں بلکہ اتھے واؤ آئے گی تفسیری واؤ عاطفہ نہیں واؤ تفسیری یہ تفسیری اتھے دا مانا اور نہیں اتھے دا مانا یعنی اچھا ایک اور میں قرآن دی آیت پڑھا سورہ الحجر پہلی آیت رب العالمین فرماندے نے الف لام را تلک آیات الکتاب و قرآن مبین فرمایا ایتاں کتاب دیاں نے ایتاں کتاب دیاں نے ہن اگر ہر جگہ تے واؤ دا میں نہ اور کریے ہن ایتھے بھی واؤ آئیے اے ایتاں کتاب دیاں نے تلک آیات الکتاب یہ ایتے ہیں کتاب کی و قرآن مبین اور قرآن مبین کی ہن قرآن تو سمجھتے تو انہوں آ گئی پھر کتاب تو مراد کی ہے پھر ایتھے بھی دو چیزاں مراد لیا جان گیا پتہ چلیا کہ تھے واؤ دا مانا اور نہیں یہ ایتے ہیں کتاب کی یعنی قرآن مبین کی واؤ دا کی مانا یعنی اتھے جدو توڑے سامنے کوئی آیت پڑھے نا دیکھو جی قرآن کہندہ ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین تحقیق آیا تمہارے پاس ایک نور ایک کتاب اور ایک کتاب انہوں آکھو اتھے اور نہ کیا ہے اتھے کیا ہے تحقیق آیا تمہارے پاس ایک نور یعنی کتاب مبین پھر اس تو اگے چلیے اس تو اگے چلیے فرمایا یہدی بہ اللہ یہدی بہ اللہ رب العالمین فرماندے نے یہدی اللہ ہدایت دیندہ ہے با اس کے ذریعے ہی اس ایک کے ذریعے تو کہنا ہے دو اللہ کہندہ ایک اللہ کہندہ میں پہلو بھی کہا قد جا
پہلا بھی کیا ایک آخر تے آ کے کہہ دیتا ہے یا خطیب اللہ، آخر تے کہہ دیتا ہے اس ایک نور یعنی کتاب مبین دے ذریعے اللہ لوگاں نو ہدایت دیندا ہے۔ اللہ کہندا ہے میں بار بار کہنا ایک ایک تو بار بار کہنا دو دو، سمجھ نہیں تے رو وڈیاں نو رو وڈیاں نو رو، تینوں نہیں سمجھ آندی؟ اب کملیا اینیاں وضاحتاں میرا رب کرے تو پھر بھی کہے دو؟ اللہ کہندا ایک۔ حضرات اور پتہ چلیا میرے پیغمبر دی جنس نوری نہیں، ناری نہیں، میرے پیغمبر دی جنس کی ہے خاکی ہے، بشر ہے، انسان ہے۔ تو انسانہ چو کڈ اسی تے اللہ دی قسم مردے مر جاں گے اپنے نبی نو اپنی جنس چو باہر نہیں کڈاں گے، اور سانو تے رب نے شام دتی ہو دی وجہ تو ہے اسی انہوں اپنی جنس چو کڈی ہے۔ اللہ نے تے ساڑھے تے کرم کیتا ہے، ساڑھے ول کلے ہے، کیوں؟ وجہ ڈنکا اسلام دا جاگی اندر، وجہ ڈنکا اسلام دا جاگی اندر، کفر شرک والے کھمب توڑ دیتے، جیڑے خاندانی بت پوج دے سن منہ اونا دے کفر تھی موڑ دیتے، ہویا خاتمہ جوئے تے چوریاں دا، مٹکے پن شراب دے توڑ دیتے، ہویا امن امان سی ویچ دنیا، رشتے اللہ دے نال جدوں جوڑ دیتے۔ پھر میں کیوں نہ کہاں اٹھو سیونی پڑھو درود حضرت جس دسے آرا اسلام والا، نہیں تا پوجنی سی اسی گاؤ ماتا، بھولیا رہنا سی راہ قرآن والا، نالے پوجنا سی اسی دیوتیانو، نام جپنا سی رام رام والا۔ اللہ پاک دا بہت احسان ہویا اس امت خیر الانام والا۔ نعرہ تکبیر، اللہ اکبر، شان مصطفیٰ زندہ باد، مقرر انقلاب مولانا محمد نواز چیمہ صاحب، عظیم مذہبی اسکالر مولانا محمد نواز چیمہ صاحب، نعرہ تکبیر۔ اب میرے پیارے آج سن ذرا سن، ساڑھے تے اللہ نے شانی اس پیغمبر دی وجہ تو دیتی، اگر سونے پیغمبر نہ آندے آج اساں وی بتاں دے اگے سجدے کر دیا ہونا سی، اسی اس پیغمبر نو اپنی جنس دے وچوں کدی نہیں باہر کڈاں گے۔ حضرات تو اپنے مضمون دا میں تیسرا باب اختصار نارز کراں، آپ کدوں پیدا ہوئے؟ نبی علیہ السلام دی پیدائش دا دن، صحیح مسلم دی روایت، حضرت کا دادا رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے سونے پیغمبر تسی سوموار تے جمعرات دا روزہ رکھ دے ہو، آپ فرما دینے سوموار دا دنوں میں یوم ولدت فیہ، سوموار دے دن میں پیدا ہویا تیسے دن میرے تے وحی دا آغاز ہویا، اور میرے پیغمبر نے داتی تی خبر یقینی ہے، میرے پیغمبر کیڑے دن پیدا ہوئے؟ سوموار، آواز نہیں آئی، آپ کیڑے دن پیدا ہوئے؟ سوموار دے دن پیدا ہوئے، دن دا تعین ہو گیا کہ سوموار، تاریخ دی گل آئی، تاریخ ذرا دھیان نہ، میری گل نو بدلنا نہ، لیکن خدا واسطے میری فکر سوچنا، میری فکر تے غور کرنا میں کی گل کر لگا۔ حضرات تو انہوں پتہ میں مکھی دے مکھی مارنا لا نہیں، پہ جو سنیو سنب تحقیق کرو پہلا، پھر میں اہل حدیث ہاں، اہل تحقیق ہاں، مقلد نہیں، انے کھو وٹے مارا نہیں، تحقیق کراں گا حق کے ہر ایک نو۔ حضرات توجہ فرما دے رہا جے الاستیاب دے اندر حضرت ابن زبیر بن موقار دا قولے میرے پیغمبر 2 رمضان نو پیدا ہوئے نے، پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ غنیت الطالبین وے کہندے نے نبی پاک 10 محرم نو پیدا ہوئے نے، حضرت علی دے پڑپوتے کہندے نے نبی پاک علیہ السلام 10 ربیع الاول نو پیدا ہوئے نے، حضرت امام حمیدی نے
دو تو روایت نقل کیتی ہے کہ میرے پیغمبر 8 ربیع الاول نو پیدا ہوئے نے۔ مولانا اعلیٰ حضرت جنہاں نو کیا جاندہ ہے احمد رضا صاحب کہندے نے کہ نبی پاک 8 ربیع الاول نو پیدا ہوئے نے، اور حضرت محمد بن اسحاق کہندے نے کہ نبی پاک 12 ربیع الاول نو پیدا ہوئے نے، اور قاضی سلیمان منصور پوری علیہ رحمہ بڑی عظیم شخصیت ہوئے نے، لیکن غلطی کسی ویلے عظیم شخصیت میں لگ سکتی ہے، غلطی کو صرف غلطیاں تو پاک میرے محمد دی ذات صلی اللہ علیہ وسلم۔ حضرت قاری صاحب نے کتاب لکھی ہے رحمت للعالمین، بڑی کمال دی کتاب ہے، او دے اندر حضرت قاری صاحب نے اپنی تحقیق بیان نہیں کیتی ہے، فرماندے نے مصر دا ایک ماہر فلکیات محمود پاشا وہ جنتری بناتا گیا اے سال پچھلے سال عام الفیل وچ پہنچیا، انہیں کیا زیادہ روایتاں 8 تو 12 دیاں نے، لہذا سوموار دا دن نہ 8 نو نہ 10 نو نہ 11 نو نہ 12 نو 9 نو ہوندہ ہے سوموار دا دن، لہذا نبی پاک 9 ربیع الاول اور اپریل دی 22 یکم دی جیٹھ اس دن میرے نبی پیدا ہوئے، لیکن میں اتفاق نہیں کرتا، میں 9 ربیع الاول نہ اتفاق نہیں کرتا۔ کیوں؟ غلطی تو تھی پھڑی گئی محمود پاشا صاحب دی، مینوں اپریل دا مہینہ تے جیٹھ دا مہینہ کٹھا کر کے بخا دیو، میرے خیال تو انہوں سمجھ نہیں آئی، چاند دے مہینے بدل دے نے، دیسی تے انگریزی اتھے ہی بیٹھے نے، مینوں اپریل تے جیٹھ کٹھا کر کے بخا دیو۔ اور محمود بادشاہ کہندہ کہ میری جنتری کہندی ہے 9 ربیع الاول ہے 22 اپریل ہے جیڑ دی یکم ہے، تے تحقیق تے اتھے غلط ہوگی، میں کہ میں مننا پھر 9 ربیع الاول تے کسے تابی دا کسے دا قول ہے ہی نہیں۔ اور فیصلہ کی ہوئے گا؟ پھر کیڑی تاریخ منی ہے؟ دن سوموار دا ثابت ہے، تاریخ دا تعین کسے بھی صحیح سند تو ثابت نہیں، یہ وچ میرے رب دی حکمت ہے، اللہ نے نبیاں دی تاریخ ولادت ساریاں دی تاریخ ولادت اللہ نے ظاہر کیتی نہیں، تعین لوگوں دسیا ہی نہیں، تاکہ عقیدت وچ آ کے لوگ کتے اس دن سالانہ نواں تہوار نہ بنا لیں۔ میرے رب دی حکمت ہے، ہاں صحیح سند دے نال میرے نبی تو یا نبی پاک دے صحابی تو جیڑا بندہ صحیح سند دے نال نبی پاک دی تاریخ ولادت دا تعین ثابت کرے، میں منن نو تیار۔ آپ عام الفیل نو پیدا ہوئے، سوموار دے دن پیدا ہوئے، تے سوموار دا دن سال وچ ایک دفعہ نہیں ہوندہ، کوئی 50 مرتبہ ہوندہ ہے، اس واسطے سالانہ تاریخ کسی مہینے دی تاریخ دا تعین ثابت نہیں۔ ہن ایتھے آ کے میں مؤدبانہ اپیل کرانگا انہاں اپنے بھراواں اگے جڑے جشن مناندے نے کہ جشن دی گل بعد کرانگے، جائز ہے کہ ناجائز ہے، پہلا مینوں نبی پاک دی تاریخ ولادت دا تعین تے ثابت کرو، پہلا نبی پاک دی تاریخ ولادت تے صحیح سند نہ لے آؤ۔ آجا کے لبی کیڑی 12 ربیع الاول، اور یہ راوی کون ہے؟ محمد بن اسحاق سکھا تابی رحمت اللہ علیہ، یہ ہوئی محمد بن اسحاق۔ جدو حدیث میرے پیغمبر دی بیان کرے حضرت عبادہ بن سامت تو حضرت عبادہ بن سامت کہندے نے کہ نبی پاک نے جہری نماز پڑھائی، صحابہ نے پیچھے تھوڑی آواز میں قرآن پڑھیا، نبی پاک نے پڑھیا، آپ نے سلام تو بعد پوچھیا میرے پیچھے کچھ پڑھ دے ہو؟ ہاں سونے نبی جو قرآن تساں پڑھیا ساں پڑھیا، فرمایا جدو میں اچھی قرآن پڑھا میرے پیچھے سوائے سورت فاتحہ دے ہور کچھ نہ پڑھو، کیونکہ سورت فاتحہ تو بغیر نماز نہیں۔ جدو محمد بن اسحاق
یہ حدیث میرے نبی دی عبادہ بن سامت تو بیان کرے ادو سارے جشن منان والے کٹھے ہو کے کہندے نے اساں نہیں مننی محمد بن اسحاق جھوٹا ہے، انہوں امام مالک نے کذاب کیا ہے، تے جدوں محمد بن اسحاق کہے نبی پاک 12 ربیع الاول نو پیدا ہوئے پھر محمد بن اسحاق سچا ہے۔ مینوں نہیں فلسفے دی سمجھ آئی، تانوں سمجھ آ گئی؟ جڑی میں ونڈ کڈی سمجھ آ گئی؟ جن جشنیے نے انہوں نے ایک کوئی سوال رکھو، انہوں نے آکھو نبی پاک دی تاریخ ولادت دا تعین کسے صحیح سند چو ثابت کر دیو، نواز چیمہ تانوں تہاڈی محنت دا 50,000 روپیہ بھی دے گا، نال تانوں سروٹ بھی کرے گا، پر ایک روایت صحیح سند نال میرے نبی تو نبی پاک دے کسے صحابی تو بعد علیہ دے قول و اقوال وہ اختلاف بتھیرا ہے، میں وہ دی گل نہیں کر رہا، صحابی تو صحیح سند دے نال نبی پاک تو صحابی تو نبی پاک دی تاریخ ولادت دا تعین ثابت کرو، انعام پاؤ، سلام پاؤ، مقام پاؤ، پر کتے ثابت کرو، ہونا ہی نہیں۔ اس واسطے کوئی کئی سڑے پجے کہندے نے چیمہ تے انہیں کہہ گیا نبی پیدا ہی نہیں ہوئے، اے ہو جے سڑے پجے کتے لفظ نہ کڈیا جے مت مجرم بن جو، کیونکہ اگے کنے کڈے سانے کے لگاتے تے سزا انہوں مل گئی سی، اللہ نے دیتی سی۔ میں ایک حدیث دا تحفظ کراں تے اس گل دا مذاق اڑایا جائے، میں تحقیق کرا دیر رات لا کے مول اے پایا جائے۔ نبی پاک پیدا ہوئے نے آپ دی ولادت ہوئی ہے، سوموار دے دن ہوئی ہے، مہینہ کیڑا ہے، تاریخ کیڑی ہے، یہ میرے رب نو معلوم ہے، یہ میرے رب نو معلوم ہے۔ سانک جے کوئی کہے چنگے تسی نبی دے مننا تانوں اینا بھی نہیں پتا کہ تواڈے نبی دی تاریخ ولادت کیڑی ہے، تے اینے لکھاں دے حساب نال لکھ تو تے نبی رسول ہوئے نے، کسے ایک نبی دی صحیح سند نال وکھا دیو۔ اللہ میرا تواڈا حامی و ناصر ہوئے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ ماشاءاللہ